الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام من المسجد الحرام صدق اللہ العظیم۔ ترجمان اہل سنت مخدوم و محترم حضرت صاحبزادہ قاری پیر محمد جہانگیر رضوی صاحب دے وسیلے نال میں حاضر ہویا۔ انہاں مضمون دو ارشاد فرمائے سن تے 2 بجے 2 مضمون شروع نہیں ہو سکتے، لہذا جیڑا منتظمین دی طرفوں حکم ملے معراج شریف دیاں چند گلاں کرنی۔ پہلی گل یہ کرنی ہے معراج کی سیر کنے کرائی، دوسری کرنی ہے کیوں کرائی، تیسری ہے کنوں کرائی۔ بس ایتھے گفتگو مختصر کر کے تے اجازت تانوں بھی دے دینی ہے بمائے لنگر شریف۔ لنگر شریف دے اندر شفاواں ہوندیاں نے، تندرستیاں ہوندیاں نے، اور محفل دے اندر بہن نال بلاواں ٹلدیاں نے، عمر ودی ہے، رزق وددا ہے، عزت ودی ہے۔ اور پھر اس محفل دے اندر فیصلہ آباد دے مشہور نعت خوان اور گٹی دے قبلہ شاہ صاحب اور واجب الاحترام حافظ مختار علی صاحب ٹک کے بیٹھے نے، انہاں نے بڑے کم بھی کرنے ہوندے نے۔ شاہ صاحب نے معذوری دا اظہار کیتا، کمر وچ درد ہے، اس دے باوجود آپ تشریف فرما نے۔ اس محفل دی برکت نال درداں ختم ہو جاندیاں۔ اپنے اپنے ذہناں چ دلاں چ چنگیاں مراداں لے کے بیٹھو، ملک پاکستان دی خیر خائی چاہن واسطے بیٹھو، اور پاکستان تے صرف اور صرف محفل میلاد، محفل معراج، اللہ دے ولیاں دا ذکر، غوث پاک سرکار دا ذکر، اہل بیت دے ذکر دی وجہ نال اج تک رب نے کرم کیتا ہے، ورنہ اس ملک نو خراب کرنے واسطے بڑیاں کوششاں پوری دنیا چ ہو رہی ہیں، لیکن اج تک ایک قائم و دائم ہے کملی والے دے میلاد دے ذکر دا صدقہ، سرکار دے معراج دے ذکر دا صدقہ ہے۔ اور اس محفل معراج، محفل میلاد دے تساں جڑے فکر کر دے، انتظام کر دے، اور تہاڈا صدقہ پاکستان قائم و دائم ہے، اور انشاءاللہ قائم و دائم رہے گا۔ سبحان الذی اسرا یسری، اسران دا معنی سیر کرانا، سیر کرنا نہیں، سیر کرانا۔ کرائی کنے؟ سبحان، سبحان رب دا اسم تسبیح ہے، ہر نقص تو پاک ہے، مبرہ ہے، کوئی کمی نہیں۔ سبحان او ذات ہے، کچھ ذہناں دے اندر اے الجھن ہوندی ہے کہ کنڈی ہلدی رہی، بستر گرم رہا، پانی چلدا رہا، آسماناں دے دروازے پار کر کے، آسمان کوئی لوہے دا ہے، کوئی تانبے دا ہے، کوئی چاندی دا ہے، اے دھاتاں دا بنیا ہے، کوئی پتل دا ہے، کوئی سلور دا ہے۔ اے سلور جوبلی ایتھے ہوندی، آسمان دی گولڈن جوبلی کوئی نہیں کردا، نہ سلور جوبلی۔ اے وڈے وڈے گیٹ بھی اینوں لگے نے، جنہاں نے یہ چیزاں پڑھیاں نے انہاں دی عقل دی پھرکی گھمدی ہے، اور گھمنی بھی چاہیے کہ کیویں رات دے تھوڑے جہے حصے اندر کملی والے گئے بھی آئے بھی، لیکن اللہ نے تمام تر الجھناں نو ختم کرنے واسطے ارشاد فرمایا کہ
کہ لوگو میں او رب ہاں جنہیں موسیٰ علیہ السلام نو آسا عطا کیتا، حکم دیتا دریائے نیل تے انج آسا لا 12 سڑکاں بنا دیتیاں۔ جیڑا رب دریائے نیل تے 12 سڑکاں بنا سکدا ہے، او کملی والے نو لے جا بھی سکدا ہے، لیا بھی سکدا ہے۔ سبحان الذی اسرا، او پاک ذات حضرت یوسف علیہ نبی علیہ السلام چڑھ دی جوانی، امام حسن خوہ دے اندر جا رہے نے، رسا پراواں نے کٹ دیتا، ادھروں جبریل علیہ السلام بیٹھے نے سدرۃ المنتہا، اے سدرہ دے نال منتہا لفظ اس واسطے آیا کہ اس تو اگے کوئی فرشتہ جا نہیں سکتا، بس فرشتیاں دی ایتھے انتہا ہے۔ جب جبریل علیہ السلام وڈے فرشتے نے او دی انتہا ہے تے تھلے والے کتھے جانا، انتہا اوتھے قیام پذیر، قیام فرما، ادھروں رسا کٹیا گیا، ادھروں حکم ہویا میرا نبی خوہ دے پانی ول ٹر پیا، تو اٹھ جنتو تخت چک، اے پانی تے بعد وچ پہنچے، پہلے لے جا کے پانی دے تے نبی دے درمیان تخت بچھا تے انتظار کر۔ ہن دیکھو جیڑا رب رسا کٹن تو بعد حضرت جبریل علیہ السلام نو بھیج کے تخت جنتوں بھیج کے یوسف علیہ السلام نو اس تخت تے بٹھا سکدا ہے، خوہ انج گول ہوندا ہے، اور اسے سیز دا رب نے کن کہہ کے اپنا امر فرما کے تخت بنایا، نبی نو بٹھایا، اور کنے دن اوتھے بغیر روٹیوں بغیر پانیوں زندہ رکھیا۔ جیڑا رب یوسف علیہ السلام نو تخت تے بٹھا سکدا ہے اور زندہ رکھ سکدا ہے اور پھر مصر دے تخت دے اتے بٹھا سکدا ہے، کملی والے نو لجا بھی سکدا ہے، لیا بھی سکدا ہے۔ یہ سبحان اگ جلدی پئی، 1 سال لگا، نمرودیاں نے لکڑیاں کٹھیاں کی، اگ لگ گئی، اتوں کوئی پرندہ گزر نہیں سکتا، سڑ جاندہ ہے۔ کوڑ کرلا ویکھیا، کوڑ کرلا جنہیں جنہیں ویکھیا وہ کھبا ہاتھ کرو، کھڑا کھبا، سجا نہیں کرنا، سجا پھر کرانا، پیچھا چاتی ماری بھئی، چلو بڑی مہربانی، اللہ تو انہوں خوش رکھے۔ اے ماردہ سی پھوکاں چیخا نو جلان واسطے، تے ایسا کوڑا ہے جیڑا انہوں مارے گا نا انہوں 2 نفلوں کا سوال۔ پتہ لگا کہ جڑا نبی دا دشمن ہے، رب نے او دے مقدر چ لتر شریف کیتے۔ کی شریف؟ تسی آستانے شریف سمجھ دیو نا، اے لتر بھی شریف ہوندا ہے جڑا نبی دی وجہ نال کسے دے سر چ ماریا جائے۔ ہاں یاد رکھیا جائے۔ ایک بلبل نکی جی کالے رنگ دی چڑی، انہیں چونجے چ منہ چ پانی لیا تے چیخا وال منہ کر کے نا اینج سٹدی پئی، رب نے فرمایا ہے تے نکی ہے، تیرا رنگ بھی ایڈا ٹوری نہیں، لیکن تیرا عقیدہ بڑا سونا ہے، تیرے اس قطرے نال اے چیخا تے نہیں بجنی، لیکن تیرے عقیدے دا پتہ لگ گیا، لہذا جا قیامت تک پھل باغاں دے پکن گے، منڈیاں چ بعد جان گے، لوگاں دے گھراں چ بعد جان گے، تو پہلے چکھیں گی تاکہ لوگاں نو پتہ لگ جائے جیڑا نبی نال پیار کردا ہے، میں دستور بنا دیتا ہے کہ وہ ایتھے بھی رج رج کھائے گا، دے گھروں کدی آٹا نہیں مکے گا۔ لہذا اگر چاہنا ہے تیرے آٹیاں دیاں کمیاں پوریاں ہو جان تے کملی والے دے جشن میلاد اور جشن معراج گج وج کے منایا گیا۔ انہیں نے ماری پھوک، مچھی تے اگے پئی سی، اور ایک کھچرا ویکھیا، کھچر کھچر، ایک گھوڑا ہوندا ہے، ایک کھوتا ہوندا ہے، ایک درمیانہ میل ہوندا ہے۔ کھچر بڑا بھار چک دے، طاقتور بڑا ہے، بہادر بڑا ہے، انہیں بڑیاں لکڑیاں ٹوئیاں، رب نے فرمایا اللہ تیرا سلسلہ بند، تیری نسل بند، کیوں کہ تو نبی دا باغی۔ اگ جلدی ہے پئی،
ادھروں حضرت ابراہیم علیہ السلام اگ ولے ٹرے، ادھروں جبریل علیہ السلام نو حکم ملے تخت اٹھاتے جا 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 کے اگ دے اندر اینو سجا کے انتظار کر مولا کا دے واسطے کہ لوگانو دسنا چاہنا میں سبحانا جدوں چاواں جو جی چاہے جتھے چاواں کر لینا میری شان الا اللہ علی کل شیء قدیر احکام الحاکمین ہے مولا ذات تیری تے جو چاہنا ہے کر دکھلانا ہے جنوں چاہنا ہے گلیاں وچ رولنا ہے تے جنوں چاہنا ہے تخت بیٹھا کدے حضرت یوسف نو خود وچ سٹنا ہے تے کدے مصر بازار وکامنا ہے رب آرنی جے موسیٰ کلیم آخر دلن ترانی جواب سنا کدے اپنے حبیب دی دید خاطر سنے جوڑیاں عرش بلامنا رب دی بارگاہ چرد کیتی مولا اینا انتظام حضرت جبریل علیہ السلام عرض پذیر ہوئی یا اللہ کیوں اینا انتظام اللہ نے ارشاد فرمایا کہ میں دسنا چاہنا کہ جدوں چاہواں اگ بلدی بھی روے لیکن دا سیک ختم کر دیا جیڑا رب اگ نو گلزار کر سکتا ہے وہ کملی والے آقا نو لجا بھی سکتا ہے لیا بھی سکتا ہے اور اعلیٰ ترین انتظام اللہ اکبر قرآن فرماندا ہے ان القوۃ للہ جمیعا خالق فرماندا ہے ساریاں طاقتاں دا مالک میں میرا رب ارشاد فرماندا ہے میں جنوں جنوں جو حکم کراں او تابع میرے حکم دے رب نے فرمایا کلنا یا نارو کونی بردم و سلاما علی ابراہیم خالق ارشاد فرماندا ہے اے لوگو اپنے ذہناں چو شک کڈ دیو اے سیر کملی والے کیتی نہیں میں سیر کرائیے اے دا انتظام بھی میں کیتا ہے اور اے دے تمام تر لوازمات بھی میں ہی مہیا کیتے نے لہذا اے مننا پوے گا جیڑا رب نو رب مندا ہے او سب تو پہلے مننے گا کملی والا جا بھی سکتا ہے آ بھی سکتا ہے سبحان الذی اسرا بعبدہ دائیں صاحب کہندے نے میرا رب ہے
الارباب دا رب اے مشرق کہن دا رب تے مغرب دا رب این غین تے تبصرہ نہیں میرا او این دا رب نالے غین دا رب مسجداں مندراں تے حرمین دا رب دائم یزیدیاں نو روٹی دئی جاندا ہو کے کربلا والے حسین دا رب تے سید وارث شاہ صاحب رحمت اللہ علیہ فرمانے سید زادہ تشریف فرما اللہ نہ سیداں دی چوک وسدی روے کہو آمین تے سید وارث شاہ صاحب فرمانے میں تیری حمد مولا کی کوئی کر سکدا تے ٹورا ٹور نے لولیاں لنگے آدھا وارث مندیاں دی اے کیویں گزر ہوندی جے کر رب ہوندا صرف چنگے آدھا قرآن فرماندا سبحان الذی میرا رب ارشاد فرماندا ہے خالق فرماندا حکیم الصلاۃ لذکری نماز پڑھو میرے ذکر واسطے رب فرماندا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام تواڈے تے روزے فرض کیتے گئے رب فرماندا ہے حج فرض ہو گیا اللہ فرماندا ہے زکات فرض ہو گئی اے قرآن نے بیان کیتا ہے اور جیڑے رب نے اس قرآن دے اندر آیات محکمات نو نازل فرمایا نماز دیاں آیتاں زکات دیاں آیتاں جس طرح زکات نہ مننے بندہ دائرہ اسلام تو خارج جویں روزیاں دا انکار کر دے نماز دا انکار کر دے حج دا انکار کر دے دائرہ اسلام تو خارج ایسے قرآن دی آیت سبحان الذی اسرا بعبدہ رب کہندا ہے جے قرآن نو مننا تے من کملی والا جا بھی سکدا ہے آ بھی مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دا صدقہ آیاں بہاراں کلام خدا نو جناسی نے لایا نبی نال رب نے رلائیاں مزاراں اے قرآن دے ہر ہر پارے تو صدقے ہویا نازل جی دیتے اس پیارے تو صدقے طائف شہر وچ حبیب خدا دے لہو نال رنگین ہویاں دیواراں مسلمانہ قرآن بیان فرماندا ہے ذرا دیکھی ادھر حضرت شاہ صاحب بیان کر چکے ہیں حضرت جبریل علیہ السلام براق لے کے آ گئے دروازے تے آ کے رک گئے کھڑے ہو گئے یا اللہ میں کنڈی کھڑکاواں فرمایا نا نا انج نہیں کرنا
مولا کی کراں یا اللہ کیویں اندر جاواں آواز دیواں فرمایا نہیں آواز بھی نہیں دینی مولا میں کنج سرکار تک پہنچا حضرت جبریل علیہ السلام دے 600 پر نے 6 بخاری اندر پران دا تذکرہ ہے بخاری شریف اندر 600 پر ایک کھلے تے مشرق تے مغرب تک پھیلدا رب نے فرمایا کہ اے دیکھا اے مکاناں دے روشن دان اس تو پہلے کوئی نہیں مکان دے درمیان چوں ایک موگ کڈ سوراخ کر روشن دان بنا تاکہ نبی دی امت نو فائدہ ہو جائے تازہ ہوا اللہ ہو یا اللہ ٹھیک ہے پر میں اینیا پراں دا مالک کائنات کے رب نے فرمایا کائنات کے مالک نے فرمایا کائنات کے خالق نے فرمایا ہر ذی جان تے رازق نے فرمایا تواڈے تے میرے رب نے فرمایا اے جبریل علیہ السلام اے نبیاں دا تاجدار ہے تو فرشتیاں دا سردار ضرور ہے تو وحی لے کے جان والا ضرور ہے تو کتب سماویہ دا حافظ ضرور ہے لیکن کملی والے دی بارگاہ جانا ہی اپنے پرانو سکیل لے تی ختم کر کے جا تے قیامت تک تیریاں شاناں بدیاں رہن گیاں کہ تکبر کر کے نہ چلا جائیں کملی والے دی بارگاہ جانا ہے لوگاں نو پتہ لگ جائے کہ جیڑا ادب نہ لاوندا ہے وہی منزلاں اعلی پاوندا اللہ رسول کے رسول میں رومی کشمیر آر پہ کھڑی فرماندے نے بے ادباں مقصود نہ حاصل آتے نہ درگاہ منزل مقصود نہ پہنچیا تے بنا ادب دے کوئی حضرت جبریل علیہ السلام من جاؤں دے پہ اے جبریل جی وجہ کیے تسا آج تک کسے نبی دے دروازے تے جا کے اپنے پرانو سکیڑیا نہیں تے حضرت جبریل علیہ السلام مسلمان آئے جواب ارشاد فرمان دے پہ کہ میں سارے نوریاں نو دسنا چاہنا میں سارے خاکیاں نو دسنا چاہنا میں ساری دنیا دے انساناں نو دسنا چاہنا اور شک دور کر لو اے او دربارے جتھے میں بھی اپنا آپ سکیڑ کے ہستی مٹا کے آنا ذرا توجہ کری مسلمان حضرت جبریل علیہ السلام کملی والے دے آستانے تے ایک کملی والے آقا لجپال دے غلام معراج دیاں کڑیاں بالکل آن پہنچیاں تائیں میں کیا سی او تقدیر بدلن دا وقت آیا کملی والے آقا اگر اس وقت اٹھ کے سیر نہ کر دے تے تیرے تے میرے تے اینج کھلا ڈلا رب دا کرم نہ ہوندا ایک کرم دا ویلا شروع ہون والا کملی والے دی پرواز دا معراج دا عروج دا وقت آیا رات پوے تے بے درداں تے یارو نیند پیاری آوے تے درد مندانو یاد سجن دی آتے ستیاں آن جگہ میاں محمد اعظم چشتی صاحب رحمت اللہ علیہ فرمان دے آپ کہندے نے سچی ستی تے یار گواہ تے کدرے تو ہی نہ سو جان
بدلے ساری عمر نو روگ نہ لاوی او جیڑا غافل ہویا اوہی مویا تے کدھر غافل نہ ہو جاوی آدم سو کے عمر گزاری اج جاگ کے یار مناوی حضرت جبریل السلام آ کے رک گئے اللہ جاندا ہے اج بھی او میں ستون ویکھیا ستون ترکاں نے اس جگہ پہ ستون بنایا جتھے کملی والے دا براق مسجد حرام وچ جبریل علیہ السلام نے کھڑا کیتا جتھے سرکار دی چار پئی سی قیام فرما سا اوتھے دو ستون ترکاں نے ستون بنائے نے بڑے پیٹ اودے تے ہوئے نے لیکن وچوں اصلی رنگ جتھے براق ٹھہرے اصلی رنگ نکل آوندا میں سن کے ویکھیا اج بھی اودے وچوں جنت دے اس براق دی خوشبو اج کملی والے آقا لجپال دا انتظار ہوندا ہے حضرت جبریل علیہ السلام چھوٹا جہا مگ کڈ کے چھوٹا جہا روشن دان بنا تھلے گئے یا اللہ ہن کی کراں سرکار تے جیڑی کملی شریف کمبل شریف چادر شریف اتھے لے کے آرام کر دے پے رب فرماندا ہے جے چادر تے قرآن بندا پیا یا ایھا المدثر اے چٹی چادر والے تے جے کملی والے کمبل شریف لیا تے رب فرماندا یا ایھا المزمل اے کمبل اوڑھنے والے تے جے کملی والے کلام کر دے تے میرا رب فرماندا ہے وما ينطق عن الهوى او دی شان کی تولے او دی تعریف کرا جدے منہ وچ رب بولے مسلمان آئے سے طرح کملی والے آقا لجپال اے جدو سیر واسطے ٹرے بڑے لوگ سیراں کر دے دیکھے لیکن کملی والے دی سیر ورگی کسے دی سیر نہیں یہ سرکار سیر واسطے ٹرے تے قرآن بندا سبحان الذی اسرا اچھی کہہ دے سبحان اللہ کملی والے آقا دے دربار حضرت جبریل علیہ السلام نوری فرشتیاں دے سردار سامنے آ کے کھڑے نے مولا ہن کی کراں تے میرے رب نے حکم دتا ہے اے مدنی کریم لجپال دے قدماں نوں بوسے دے فقبل قدمئی یا جبریل اے ہن پتہ نہیں کنی بار چومے اے قدم چومدے نے پے کملی والے نے نگاہ ناز نال دیکھیا پھر اکھاں بند اج رج کے چوم لے تاکہ کسے نو کوئی شرک کہن دی گنجائش نہ مل سکے جدو کملی والے نے اٹھ کے دیکھیا کیویں آیا تے عرض کیتی جبریل تلیاں نو مل کے اے کملی والے دے قدماں دیاں تلیاں پاک عرض کیتی جبریل تلیاں نو مل کے اٹھو آقا رب دا پیام آ گیا ہے سواری لئی ہے براق حاضر تے باغاں پھڑن لئی غلام آ گیا میرے آقا لجپال براق تے سوار ہون لگے تے کملی والے نے رکاب دے اندر ایک قدم پاک رکھیا ہے تے پھر قدم بار کڑ لیا فرمایا جبریل انج کر ہن میں اوتھے پہنچے تے پتہ لگ گیا کنے معراج
والی سیر کرائی تے کنے کیتی؟ رب نے کرائی تے کملی والے نے کیتی۔ کیوں کرائی تے کیوں کیتی؟ کملی والے آقا نے رکاب چوں پیر باہر کڑے، فرمایا جبریل جا واپس۔ آقا کیوں حکم کیے؟ رب نے نہ انتظام کیتا ہے، جگہ جگہ فرشتیاں دیاں صفاں، اے مسجد اقصی اندر سارے مزاراں چوں کڈ کے نبی لیا کے انتظار وچ کھڑے کیتے، تے میں واپس کیویں جاواں کہ رب دی بارگاہ وچ میری طرفوں عرض کر مولا ج میرے واسطے تے براق آ گیا، کل قیامت نو میرے امتیاں واسطے کی آئے گا جدوں قبراں دے وچوں نکلن گے۔ تے میرے رب نے فرمایا کملی والے آ جا، پریشان نہ ہوئے تے امت واسطے میں نہ انتظام کیتا، اے واپس جا کے اعلان کر دیں جیڑا جیڑا تیرا امتی ہے قبروں بعد وچ نکلے گا سواری پہلے موجود ہوئے۔ مسلمان ایڈا لجپال نبی اور کوئی نہیں، ایسے واسطے سنیاں دے امام دا قلم بجد جایا، آلہ حضرت فاضل بریلوی دا قلم او دی سیاہی اج تک خشک نہیں ہوئی۔ محدث بریلی امام اہل سنت 14ویں صدی دے مجدد برحق امام شاہ احمد رضا خان بریلوی دا قلم بجد جایا، حق تے سچ دا فیصلہ سانو سمجھان واسطے قرآن دیاں آیتاں دا ترجمہ، احادیث رسول دا ترجمہ، رب دے قانون دا ترجمہ انج کر دے پینے۔ سب سے اعلیٰ اولا ہمارا نبی، سب پڑھ لو سب سے اعلیٰ اولا ہمارا نبی۔ اولا دا معنی ہے قرب والا، سب تو زیادہ قریبی رب دے کملی والے اج دی راہ سب سے اعلیٰ۔ اعلیٰ دا معنی ہے بلند، تے سب تو بلندی تے بھی گئے کملی والے، اے معراج والی راہ سب سے اعلیٰ اولا ہمارا نبی، سب سے اعلیٰ اولا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی۔ کملی والے آقا رک جاؤ ایتھے دو نفل پڑھو، فرمایا جبریل جی یہ کیڑی جگہ ہے؟ عرض کیتی کملی والے تساں ہجرت کر کے ایتھے آنا نالے تہاڈا روضہ اطہر بھی ایتھے بننا ہے۔ کملی والے آقا لجپال نے ایتھے قیام کر کے دس دیتا، اور جنے میری سنت تے عمل کر کے رب دی بارگاہ چ بلند ہونا ہے انہوں مکیوں ٹر کے مدینے آنا پڑے۔ ہر پاسے رحمت وسدیے، ہاتھ بن کے بہاراں کھلیاں نے سارے جگ تو مدینہ سونا ہے، سونے دیاں سونیاں گلیاں نے کوئی روکو یار ظہوری نو دعویٰ نہ کرے، محبت دا اسے اوکھے پینڈے وچ پہ کے بھل جاندیاں پلیاں پلیاں نے۔ کملی والے آقا لجپال دی ایتھوں اگے پرواز شروع ہوئی ہے، بیت اللہ حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت والی جگہ تے چلے گئے۔ اور دیکھی ذرا ایک مزار بنیا ہی نہیں، کملی والے اٹھے بھی گئے، اس تو بعد حضرت عیسیٰ علیہ السلام دا ولادت والی جگہ آ گئی، حضرت جبریل علیہ السلام نے روکیا کدے حکم نال؟
رب دے حکم نال پتہ لگا کہ رب نے اعلان کر دیتا ہے کہ میں تے عیسیٰ علیہ السلام دا بھی میلاد منانا، میرا محبوب تے نبیاں دا تاجدار امام الانبیاء رحمت کائنات ایتھے بھی دو نفل پڑھے، مسلم شریف دی حدیث مشکات شریف دی حدیث پڑھن لگا، اگے تیسرا مقام حضرت موسیٰ علیہ السلام دا مزار شریف آیا تے کملی والے آقا فرماندے نے مررتو بے قبر موسیٰ، میں حضرت موسیٰ علیہ السلام دے مزار تے گیا، کملی والے فرماندے نے مررتو میں گیا، مررتو بے قبر موسیٰ، حضرت موسیٰ علیہ السلام دے مزار دے بالکل قریب چلا گیا، سرکار مدینہ رحمت کائنات فرماندے نے ہوا قائم یصلی فی قبرہ ہی، حضرت موسیٰ علیہ السلام اپنے مزار دے اندر قیام کردے سن پے۔ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے اس حدیث دی شرح لکھدیاں لکھیا ہے کہ کیونکہ قبر دے اندر نماز دا حکم نہیں، مکلف نہیں رہندا، ساقط ہو جاندی ہے، تے موسیٰ علیہ السلام کی کر رہے سن؟ کملی والے آقا لجپال دے آن دی خوشی اندر استقبال واسطے قیام اندر کھڑے تھے۔ تے امام الانبیاء رحمت کائنات سرور انبیاء علیہ السلام اس مزار شریف تو اگے مسلمانہ مسجد اقصی دے وچ تشریف لے جان لگے، حضرت جبریل علیہ السلام براق نو بار مسجد چوں ایک پتھر دے جتھے پہلے نبیاں دیاں سواریاں رکدیاں سن، پتھر نال بنیاں جاندیاں سن، حضرت موسیٰ علیہ السلام تو اگے مسجد اقصی دے باہر امام الانبیاء دا براق حضرت جبریل علیہ السلام نے اس پتھر دا سوراخ کھول کے اس جگہ تے کھڑا کیتا، جدو کملی والے آقا معراج والی رات اندر داخل ہون لگے تے کملی والے لجپال نے ویکھیا سارے نبی صفاں اندر کھڑے نے کملی والے دا استقبال کرن واسطے، جات سچ پہنچے محمد پیارے کھڑے سن انتظاری وچ نبی سارے، تے آدم نے نبیاں نو فرمان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا، سارے نبیاں دی امامت کملی والے نے کیتی، اور ایک بہت دیر بعد حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ اجے کلمہ نہیں پڑھیا تے گئے ایک علاقے دے روم دے بادشاہ کو، کہنے لگے جی دیکھو کملی والے یہ بھی کہندے نے میں رات دے تھوڑے حصے انج گیا تے واپس آیا، ہن عقل تے نہیں مندی، اے اجے کلمہ نہیں پڑھیا تے کہہ رہے عقل نہیں مندی۔ اوتھے بڑا بشپ بیٹھا سی، بشپ پوپ پال جیڑا سی متولی مسجد اقصی، انہیں کہا جی اس رات دا مینوں پتا، اس رات دا مینوں پتا کہ تینوں کیویں پتا؟ انہیں کہا میں پورا ٹل لایا عبادت کر کے راتی نکلن لگا دروازہ بند نہیں ہوندا پیا، جدوں صبح گیا دروازہ آپ ہی بند بھی ہوندا پیا تے کھلدا بھی پیا ہے، تے میں کتب سماویہ اندر پڑھیا سی جدوں آخری نبی معراج والی راتی گزرے گا ایتھے نبیاں نو نماز پڑھائے گا تے اس راتی دے دروازے بند نہیں ہون گے، لہذا مینوں علم کملی والے آقا لجپال رحمت کائنات ایتھوں نماز پڑھا کے ایک جلسہ معراج ایتھے ہویا، اختتام زمین دی سیر دا سب نبیاں نے کملی والے دی تعریف کی، حضرت یوسف علیہ السلام کھڑے ہو گئے تے میں ترجمہ کرن لگا پنجابی چ، حضرت یوسف علیہ السلام نے عرض کیتی کملی والے میرے حسن دے بڑے چرچے نے پر اج میں تانوں ویکھیا تے میں اعلان کروں، آپ فرماندے نے بے شک حسن
زیادہ میرا آتے کل جہانا نادو ود نہیں قیمت کملی والیا تیریاں زلفاں نادو ود نہیں قیمت ایک کملی والیا تیریاں زلفاں نادو تائیں سیم صاحب کہنے نے کہ زلفاں دے چھلے وے چھلے سارا جگ سونا ہے کملی والے تو تھلے وے تھلے امام الانبیاء نے اس پتھر تے جدے نال براق بندہ اودے تے قدم رکھے براق تے سوار ہوئے تے کملی والے نے انج پرواز کیتی نا اے پتھر انج اڑیا تسی مسجد اقصی دی تصویر دیکھ لو ایک گنبد نظر آؤ وہ گنبد کوئی نہیں او پتھر انج پیچھے اڑیا سرکار دے قدماں دے نال پیچھے جدو اس مقام تے پہنچیا کملی والے آقا نے انج دیکھ کے فرمایا تو ایتھے ہی روک اودے تھلے سکون بھی کوئی نہیں اونوں ٹیک بھی کوئی نہیں او پتھر اوتھے رک گیا بعد اینو تو کڑ کے گنبد نما بنا دیتا اج بھی او پتھر اسے مقام تے کھڑا ہے پتہ لگا رب نے اعلان کر دیتا ہے او کملی والے دے حکم نو مسلماناں تے مننا ہی سی کملی والے دے حکم نو پتھر بھی من دے میرا نبی آیا جدو تے رحمت دے بدلانو برنا پیا او دی عظمت نو بندیاں تے مننا اسی پتھرانو وی کلمہ پڑھنا پیا ہن سرکار پہلے آسمان دے دروازے پہلے آسمان حضرت جبریل علیہ السلام دروازہ کھڑا جبریل علیہ السلام بس میں آخری باتاں دے قریب پہنچ گیا چند منٹ ذرا توجہ کرو پہلے آسمان حضرت جبریل علیہ السلام دستک دیتی دربان پوچھتا من دکل باب جی جبریل علیہ السلام روز آتے ہیں تے اج بھی تے گئے تے پھر پوچھیا کیوں گیا انہوں نے پتہ نہیں سی گیا اتوں تے واپس آنا سو پتہ لگا ہے راہ رب نے محفوظ کر کے رکھے ہے اتوں کملی والے نہیں لگنا ادھر جبریل علیہ السلام کبھی آئے امام الانبیاء دے نال حضرت جبریل علیہ السلام فرماندے نے آنا جبریل سبحان اللہ تے کہہ رہے ہو میں تے بہت ویلے نال آیا تھا آج امتحان ہے میرا بھی تے تہاڈا بھی اچھی کہہ رہے ہو سبحان اللہ بڑی مہربانی شکریہ تسی دیر نال آیا اچھا نظر نہیں آئے چلو 27ویں رات اندھیری ہوندی دیر آئے درست آئے عرض کر رہے ہیں کہ پہلے دروازے تے دستک جبریل علیہ السلام نے دیتی مما کا کون ہے تیرے نال مائی یا محمد صلی اللہ علیہ وسلم اچھا یہ آج جو رات دربان پوچھتا ہے آج جو رات جیڑی راتی کملی والے نے آنا کالا نام ہاں تے پھر دروازہ کھلیا مسلمانوں ایک ایس پاسے فرشتیاں دی جماعت ایک ادھر فرشتیاں دی جماعت تے ساریاں تمام جماعتاں رل کے بولیاں اہلاً سہلاً مرحبا یا رسول اللہ
صداواں کدھروں آ رہی نے اور زمیناں تے اڑاں دی گل حضرت جبریل علیہ السلام گواہ نے ایتھے فرشتے دروازہ کھول دیا کہندے نے یا رسول اللہ زمیناں تے بھی آسماناں تے بھی یا رسول اللہ ہن سرکار نے ایک آسمان دے درمیان 500 سال گھوڑے دوڑن گھوڑے ایک آسمان مکد ہے ایک آسمان مکد ہے پھر اگلے آسمان دے تیرے درمیان اتنا ہی فاصلہ ہے 500 سال گھوڑے دوڑتے رہن تے پھر دوسرا آسمان آندا ہے پھر اگوں پھر اتنا سفر ہوں ذرا غور کرو 14×5=70 اینا سفر بنتا ہے 7 آسمان اس تو اگے تے بعد بھی کملی والے نے سفر کنی دیر کیتا ہاتھ چمک کے کھلے نا اس تو بھی پہلے امام الانبیاء نے تے آپ کے براق نے پہلے آسمان دا سفر طے کیتا اے تمام آسماناں تو گزر کے جدو کملی والے آقا جنت دی سیر کر کے دوزخ نو دیکھ کے اے تھلے ہے سدرا اٹھتے ہے سدرا تے پہنچے بس میں عروج تک جانا ہے اس تو بعد گفتگو ختم پھر وقت ملیا تے باقی گلاں پھر کراں سدرا تے پہنچ کملی والے آقا تے حضرت جبریل علیہ السلام ہن براق تھلے رہ گیا جنتوں گیا سی اتھوں تک ہی رہا تے کھچ ترو کے لے بھی گئے ہوئے تے حضرت جبریل علیہ السلام سدرا تک ہی لگایا نہ اس تو اتنے تے نہیں جا سکتا نا جب جبریل علیہ السلام نہیں جا سکتے واپس حضرت جبریل علیہ السلام رک گئے 600 پراں دا مالک براق تو بہت زیادہ پرواز دا حامل رک گئے اور میں جبریل علیہ السلام آؤ اگے چلیے کملی والے اور رف رف آ گیا نور دا تخت نور دا تخت وہ تواڈے لیے تسی اودے تے تشریف رکھو تے اگاں جاؤ میں نہیں جا سکدا میں نہیں جا سکدا کیوں اس واسطے نہیں جا سکدا کہ میں تیرے ورگا ہے ہی نہیں میں تیرے ورگا اوتھے حضرت جبریل علیہ السلام نے بھی مسلماناں وجد جا کے کیا سب سے اعلیٰ اولا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی انبیاء سے کروں عرض کیوں مالکو کیا نبی ہے تمہارا ہمارا نبی حضرت جبریل علیہ السلام رک گئے فرمایا جبریل جی اگے کیوں نہیں جاندے عرض کیتی لجپالا اگے جاواں تے میرے پر سڑ دے نے پر جل دے نے جبریل علیہ السلام دے پر بھی نور دے تے اگے کی اگے نور نور نو ساڑدا پیا تے کاٹن دے کپڑے سرکار دے نال ہی گئے لکڑ شریف دے نالائن پاک نال ہی گئے سرکار دے نالائن پاک نہ نار نے ساڑیا نہ نور نے ساڑیا پتہ لگا اے نور اس نور تو کملی والے دا نور طاقتور ہے یا ان سمجھ لے حدیث نور دی روح نال کہ نور بھی کملی والے دے نور چو بنے تے کملی والے آقا نے فرمایا جبریل علیہ السلام نے گھروں ستے بہنوں اٹھا کے لیا تے ہن اگاں جان تو انکاری جا کے سدرات وحی نے عرض کیتی تے جائیے صاحبہ آپ ضرور اگے
چھڈ دینا نہیں سی دوستاں دا دستور اگے اور دسدائی اے شولے مار دا پیان تے جس نور نے ساڑیا اے تور اگے کملی والے آقا مسلمان رف رف تے بیٹھے ایک مقام آیا رف رف بھی رک گیا تے کملی والے آقا تو اگے کلے ٹر رف رف بھی رہ گیا ذرائع ابلاغ ختم ہو گئے ہن دیکھو ذریعے ختم لے جان والیاں چیزاں رک گئیاں انہاں دی اس تو اگے پرواز نہیں انہاں دی اس تو اگے طاقت نہیں اس تو اگے جا نہیں سکدے ہن کملی والے آقا کینج ٹرے شیخ قاضی شرازی رحمت اللہ علیہ آپ فرماندے نے جتھے براق تھلے رہ گیا حضرت جبریل علیہ السلام تھلے رہ گئے اور اے رف رف تھلے رہ گیا اتھوں تک طاقتاں انہاں دیاں نال کملی والے نے سفر کیتا ہے جتھوں اے ناکام ہو گئے پیچھے رہ گئے اتھوں کملی والے نے اپنی طاقت کا آغاز کیا شیخ صاحب فرماندے نے پھر بلغ الاولا بکما بلغ الاولا گفتگو مکن والی ہے بلغ الاولا بلغ دا معنی ہے پہنچنا اولا بلندی تے بے کمال ہی کملی والے اپنے کمال نال اگے گئے بلغ الاولا بے کمال کشف دجا بے جمال ہی حسن جمیع خصال ہی صلو علیہ وآلہ کملی والے آقا فرماندے مدارج النبوت دی عبارت پڑھن لگا کہ اگے ایک حجابات قدرت دے اندر آواز آئی آواز لگدا سی جویں ابو بکر صدیق دی آواز الفاظ میں کفیا محمد اور جتھے جبریل علیہ السلام نہیں پہنچے جتھے میکائیل علیہ السلام نہیں پہنچے جتھے اسرائیل علیہ السلام نہیں پہنچے جتھے اسرافیل علیہ السلام نہیں پہنچے جتھے کوئی فرشتہ جتھے کوئی نبی جتھے رب دی اور کوئی قرآن دی مخلوق نہیں پہنچی اوتھے بھی آوازاں آ رہی نے کہ یا محمد پتہ لگا جتھے کوئی رب دا نام لین والا نہیں کملی والے دے نام دے ترانے اوتھے بھی وجدے پے اوتھے بھی یا رسول اللہ یا محمد پتہ لگا سرکار دا نام ہر جگہ تے موجود ہر جگہ کفیا محمد صلی اللہ علیہ وسلم کملی والے رک جاؤ ان ربک یصلی علیک تیرا رب تیرے تے درود پڑھدا ہے کئی لوگ یہ ترجمہ کرتے ہیں بغض دی وجہ ضد دی وجہ ساڈے ضد بڑی پائی جاتی ہے اللہ غنی ایمان روے نہ روے اسی رہیے نہ رہیے مر جائیے کھ کنڈا نہ رہ جائے ضد چھڑ دے نہیں کئی لوگ ترجمہ کرتے ہیں تیرا رب نماز پڑھ رہا ہے رب کدے اگے جھکدا ہے پیا کڈا وڈا بہتان تے کفریہ جملہ ہے ترجمہ سیدھا سیدھا تیرا رب تیرے تے درود پڑھ کفیا محمد ان ربک یصلی علیک کملی والے تھوڑی دیر رک جا تیرا رب تے درود پڑھ رہا پیا
تے کملی والے فرماندے نے ابو بکر صدیق دی آواز تھی میں رکیا پھر حکم ہویا اذنو منی اذنو منی تے اے آواز آپ خدا فرماوے کملی والے اور قریب گئے قرآن بیان فرماندا ہے ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى اور نیڑے آ جا اور نیڑے آ جا کملی والے آقا اینے قریب ہو گئے کہ اس طرح جویں کمان قریب ہوندی ہے انج قریب ثم دنا فتدلى اللہ دی قسم سورہ نجم پڑھنا پیا ثم دنا اے اسی رب دے قریب اینا کملی والے نو نہیں کیتا رب نے آپے ہی کیتا ہے ثم دنا رب فرماندا ہے پھر اور اے کمانا تو نہیں تو فرق تے اے نا کمان دا کمان نو جدو کھچئیے تے بالکل قریب وقفہ اینا رہ گیا ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى اس کو بھی قریب اس کو اگے ایک قرآن بھی چوپے حدیث بھی چوپے اس کو اگے اسی بھی چوپا اے مسلمانہ اور اے رب نو پتہ یا کملی والے نو پتہ کنے قریب ہو لجپال نبی فرماندے نے رائی تو ربی رات میرا آسمانہ کائیں تے رب دلہن وانگ سجایا اور سارے جلوے کٹھے کر کے تے ایک نوری تاج بنایا نال پیار بلا تشبیہ تے محبوب دے سر پہنایا اے تو اگے خبر نہیں آدم تے رب کی چولی پایا آخری نکی جی گل کر کے گل مکانا جانا کملی والے آقا نو رب نے فرمایا اے محبوب کریم میں نہ انتظام تیرے واسطے کیتا ہے اے تے دس میرے واسطے کی تحفہ لے کے آئے ہو مسلمانہ ذرا غور کر تحفہ کی لے کے آئے ہو محبوب تسی میرے کو آئے ہو میں جو اینا تواڈے واسطے انتظام کیتا ہے اے تے دسو کی تحفہ لے کے آئے ہو کی گفٹ لے آندا کی سوگات لے آندی مکے چوں مدینے چوں زمین تو تے کملی والے آقا لجپال دے غلام کوئی بندہ اسلام آباد کسے وزیر کول بیٹھا ہوئے انہوں فیصلہ آباد دی خبر نہیں رہندی کوئی تھانے بیٹھا ہوئے تے انہوں اپنے قریبیاں دی بھی خبر بھول جاندا ہے بڑے بڑے لوگ بھول دے ویکھے میں پر میں صدقے جاواں کملی والے تو رب دے سامنے گئے پر اپنی امت نو نہیں بھولے اے امت ہے نا کہ دل کیتا تے نبی دے معراج دے جلسے بیٹھے دل کیتا تے نہ بیٹھے پر کملی والا سفر کنا کر کے تے رب دے سامنے میرے لیے کی تحفہ لے کے آئے ہو کملی والے نے عرض کیتی یا اللہ میں اپنے امتیاں دے گناہ لے کے آیا ہوں تحفہ تیرے واسطے اچھا لو رب نے تحفہ قبول کیا
गुनाहां दा तोहफा कबूल। अच्छा ये तोहफा आ गया यार, जिहड़ा असीं तोहफा देने एक दूसरे को वापस कर देना, वापस करिए तो जिहड़ा लिया के दिंदा उहनूं गुस्सा लगदा। रब ने गुनाहां दा तोहफा रख लिया ते अपने कोलों कमली वाले दी उम्मत वास्ते तोहफा दिता। हुण रब ते तोहफा रख लिया ते कमली वाले राजी हो गए, रब पहले भी राजी और ज्यादा राजी हो गए। हुण रब ने जिहड़ा तोहफा दिता ते कमली वाले ने लिया के सानू अता कर दिता, ते जे असी ना लईए तो दसो रब रसूल राजी होवेगा? ते जे रब रसूल राजी ना होवे तो फिर महंगाई किवें कंट्रोल होनी? इस वास्ते अल्लाह रसूल नूं राजी करेगा तो फिर कंट्रोल होवेगा, क्योंकि मनना पैगा अल्लाह खैरुर राज़िकीन। असी वेने कदी इस्लामाबाद वल्ले कदी लाहौर वल्ले देखने, उधरों आटा आवेगा, और जदों लाहौर नहीं सी लोकी उदों भी आटा खांदे सन। पर जे अज भी मन लवे मेरे अल्लाह नूं राज़िक मन ले, कमियां दूर हो जांदियां नी। तरज़ुक़ु मन यशाअ बिग़ैरि हिसाब। जरा गौर कर मुसलमान, ए जे रब नूं रब मन ले बगैर हिसाबो किताब अता करदा है। बादशाह वक्त इब्राहिम बिन अदहम रात वेखिया महलां दे उत्ते फरिश्ता फिरदा पिया, ओदे किसे बंदे दे चलण दी आवाज आई। रूप इंसानां दा कौन है? उन्हें कहा मेरे ऊठ गुम हो गए ने, इत्थे लभण आया। उन्हें कहा बादशाही महल दे उत्ते ऊठ लभदे नहीं पे। उन्हें कहा इन्हें गदेलियां ते रब भी नहीं लभदा। इंज लापरवाह होया, रब भी ना मनदा ना लभदा। अगला दिन होया नुकरानी जिहड़ी सेज बिछांदी सी, उत्ते फुल पत्तियां, बड़ा गदेला सवार के। उन्हें कहा अज देखा तो सही बादशाह सारी रात भी सौंदा है, दिने 11 बजे तक सौंदा है, उठदा ही नहीं। ये नशा की है? इंज टेक लाई, दिल कीता लेटा, लेट गई, नींद आ गई। हुण बादशाह के कमरे वड़दा ही कोई नहीं। उहदे तो अलावा बादशाह सलामत दे आउण दा वक्त हो गया, गुस्सा चढ़िया, सोटी फड़ी मारना शुरू कर उठी। एक तो खौफ सी, दूसरा मार पई, रोन लग पई, वावा रो के ना हसन लग पई। हुण बादशाह परेशान हो गया, कहने लगा दस रोई क्यों है, हसी क्यों है? कहने लगी बादशाह जी रोई ते तां कि मेरे जिस्म से सोटे पै हैं, दर्द होई है रोई, लेकिन हसी तां कि 2 घड़ियां मैं सुतिए थे ते एड मुसीबत पाई। रब जाने तेरा हाल की हो सी, ते जिस सारी उम्र लगाई। रब जाने तेरा हाल की हो सी, ते जिस सारी उम्र लगाई। कमली वाले ताहियात नमाज़ां 5 ते अपने उम्मतियां नूं दे नाल कह दे, जेड़ा वजू कर लेगा नमाज वास्ते मैं ओदे गुनाह माफ कर देवांगा। मुसलमान गौर कर, जरा तवज्जो करी, क्यों नहीं डिगदा रब दे दर ते? ए तेरी जिंदगानी बुरियां दी सोबत दे विच बैठ के ते ना कर बर्बाद जवानी।
اندر آتے لٹے کئی بپاری کملی والے آقا نے معراج والی رات تحفہ لے آندا امام الانبیاء فرماندے نے اور میں تواڈے گناہ رب دی بارگاہ پیش کر آیا تے رب نے جڑا تحفہ دیتا ہے وہ اے تحفہ ہے کہ کملی والے اعلان کر دے کہ اے رب دی طرفوں تحفہ ہے تے کملی والے اگے گناہ ویکھے نہیں اپنی امت دے ہن اج میری رحمت ویکھ لے آخری شعر پڑھن لگا جے میں ویکھاں اپنے عملاں ول عارف کھڑی فرمان دے تے کچھ نہیں میرے پلے تے جے میں ویکھاں رحمت تیری آتے بلے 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 جویں او قریبے ایویں رحمت بھی قریبے ونحن اقرب الیہ من حبل الورید اے شارب تو بھی نیڑے وفی انفسکم افلا تبصرون میرا رب فرماندا ہے میں تواڈے وچ وسنا تسی میرے ول تکدے نہیں بلے شاہ نے انج ترجمہ کیتا ہے آپ فرماندے نہیں پڑھ پڑھ علم تو عالم ہو تے کدے اپنے آپ نو پڑھیا ہی نہیں او پج پج بڑھنا مندر مسیح تے کدے من اپنے وچ وڑیا ہی نہیں بلے شاہ آسمانی اڈدیاں پھڑ جیڑا گھر وچے اونوں پھڑیا ہی نہیں مولا تحفہ لے کے چلیا فرمایا محبوب اور گل سن جا اے بھی جا کے کہہ دیں اپنی امت دے غریباں تانوں مبارک ہوے جڑے حج نہیں کر سکدے اپنے امی تے ابے نو ویکھ لو مقبول حج دا ثواب مل جائے گا کملی والیا اور اپنے امتیاں نو اے جنہاں تے زکات فرض نہیں انہاں نو کہہ دیں کسے بھوکے پراونے نو روٹی کھوا دیو رب جنت عطا کر دے گا کملی والے اے بھی جا کے اعلان کر دیو او چڑیاں نو چوگا پا دیو تاویں جنت مل جائے گی کتیاں نو پیاسیاں نو پانی پلا دیو پتہ لگا کہ کملی والے آقا لجپال اج دی رات معراج دی رات جے جاندے نا انج موجاں نہ لگدیاں اس واسطے مسلماناں کملی والے آقا امام الانبیاء دا پاویں میلاد ہوئے پاویں معراج ہوئے آ توجہ کر کملی والے اعلان کر دے اے دو تیرے امتی ملن پاویں کپڑے میلے ہون کہن السلام علیکم اجے ہاتھ جدا نہیں ہون گے میں جنت پہلے عطا کر دیا ایڈا لجپال نبی پھر مننا پائے گا سب سے اعلیٰ اولا ہمارا نبی سب سے اعلیٰ اولا ہمارا نبی مصطفیٰ حضرات یہ ایک اعلان سماعت فرما لیں آج کی اس محفل پاک سمیت پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی بڑی محافل اور جید علماء اکرام کی ویڈیو سیریز آپ حاصل کر سکتے ہیں فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جو کہ ارشد مارکیٹ جنگ بازار میں واقع ہے آج کی اس محفل پاک سمیت پورے پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی محافل اور ملک پاکستان کے جید علماء اکرام کی آپ ویڈیو سیریز حاصل کر سکتے ہیں ارشد مارکیٹ جنگ بازار فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جناب پیر قاری محمد جہانگیر صاحب آپ سے